جیہڑی 60ویں حضور نے بیان فرمائیاں نیں نشانیاں، پہلے تاں مینوں ایہہ ساری حدیث یاد اے، ایہہ نہ سمجھنا بھئی مولانا ایویں داء لا رہے۔ ہاں، مینوں 60 دیاں 60 ایویں یاد ہن جیویں منزل پڑھی نی، ساریاں یاد ہن۔ ہاں جی، آخری حضور نے پتہ کی فرمایا بھئی 60ویں نشانی قیامت دی کی ہونی؟ وأكيسهم في ذلك الزمان من يروغ بدينه روغان الثعلب۔ حضور نے فرمایا، اس زمانے سب توں عقل مند اوہ بندہ سمجھیا جائے گا جیہڑا اپنے دین نال ایویں چلاکیاں کرے جیویں لومڑی چلاکیاں کردی۔ کیوں جی؟ کہندے جی لبیک آلیاں دے خلاف مقدمے کیوں ہوندے نیں؟ فلانے حضرت صاحب تے اج تک نہیں ہویا۔ میں کہیا حضرت صاحب اوہ چلاکیاں جی لومڑی آلیاں کردے۔ تے ظاہر ہے جی جیہڑا آیا سبحان اللہ جی بڑا عاشق رسول ہے جناب، ہم ان کے ساتھ ہیں۔ جیہڑا دوسرا آیا، کیوں جی، ضیاء الحق آیا تے اوہدے نال، بعد وچ بے نظیر آئی تے فیر اوہدے نال، بعد وچ جناب نواز آیا تے فیر اوہدے نال، فیر بے نظیر آئی فیر اوہدے نال، فیر مشرف آیا فیر اوہدے نال، کیوں جی، تے ہن عمران آیا تے فیر اوہدے نال۔ تے فیر جیہڑے ایہو جیہیاں چلاکیاں کردا ہووے، اوہدے خلاف کوئی جھلا ہویا مقدمہ قائم کرے گا؟ مقدمہ تاں اوہ قائم اوہدے نال کرے گا، جو دیکھی میں نے ہسٹری تو پھر کامل یقین آیا کہ جنہیں مرنا نہیں آیا، انہیں جینا نہیں آیا۔ کیوں جی؟ فیر میرے جیہا معذور بندہ، فیر اس نوں جیل وچ پا دیندے نیں۔ کہندے، کیوں بھائی، توں کیوں نہ لومڑی آلی گلاں کر؟ میں کہیا، اساں پڑھیاں شیراں آلیاں تے لومڑی آلی گلاں کیویں کر؟ ہاں جی، جدوں اسی شیراں دیاں زندگیاں پڑھنیاں تے گلاں وی تاں اساں شیراں آلیاں کرنیاں نا۔ دریائے دجلہ نوں صحابہ نے کہیا، راہ دے اوئے۔ ایہہ شے کل کوئی کر سکنا؟ پانی دریا آر پار لگیا ہووے راوی، تے بندہ راوی نوں کہے، راہ دے اوئے، تے راوی لما پے جائے، انہوں کہے، گزر جاؤ۔ کون ہو؟ فرمایا، محمد عربی دے غلام ہاں۔ کیوں جی؟ اور افریقہ دے جنگلاں چ رات پے گئی۔ حضرت عقبہ بن نافع صحابی رسول سپہ سالار، صحابہ کہن لگے، ایتھے تے شیر راہندے نیں، چیتے راہندے نیں، سپ تے ٹھوئے نیں، موذی چیزاں راہندیاں نیں، ایہہ تے راتی لشکر نوں لڑ پین گے تے جناب ڈنگ مار دین گے، شیر حملہ کر دین گے۔ آپ فرمایا، میں ایہدا علاج کردا۔ آپ ٹیلے اتے چڑھ گئے۔ فرمایا، سنو اے شیرو، او بھیڑیو، او سپو، او ٹھوئیو، جاندے ہو اسی کون ہاں؟ اسی محمد عربی دے غلام ہاں۔ اج رات اسی ایتھے رہنا ہے، جنگل خالی کر دیو۔ حدیث پاک وچ موجود ہے، شیر وی نکل کے جا رہے سی، بھیڑیا وی جا رہے سی، سب وی جا رہے سن۔ انہاں نے کہیا، جناب، جنہاں دا تسی ناں لیا، اسی انہاں نوں جاننے آں جناب۔ کی محمد سے وفا تو نے، یہ جہاں چیز ہے کیا؟ حضور نال وفا کرنی بس، انہیں جانا۔ زور لاؤ اس شعر تے، ایہی ساڈا منشور ہے، کوئی منشور نہیں۔ اسی کدی وی نہیں کہیا سانوں منو، اسی کہندے حضور کی بات کرو۔ اسی کدی کہیا سانوں منو؟ اللہ والے جتنے گزرے نیں، ایہی کہندے سن، اللہ رسول نوں منو۔ ہن کہندے، نہیں نہیں، سانوں منو۔ تہانوں کیویں منیے بھائی؟ بات تو ان کی ہے، انہیں جانا نہیں۔ بھائی نہیں شیرو، انج نہیں میں تہاڈی جان چھڈنی۔ تسی زور ایہو جیہا لانا ہے تاکہ میں کہواں نہیں۔ میں اوتھے راولپنڈی حضرت قبلہ پیر قاری سلطان صاحب، اوتھے نال ہی انہاں دا پتہ نہیں کتنے ایکڑ وچ انہاں دا اپنا مرکز ہے، ایہہ رینجر آلیاں دا، انہاں دے نال متصل انہاں دا مرکز ہے، کوئی پتہ نہیں 15-16 کنال وچ۔ میں انہاں دا جنازہ پڑھان گیا، اوہ ساڈے نال اپنا سارا کجھ قربان کر دتا۔ انہاں کہیا سی لبیک آلیاں دے نال، مریداں نوں وی کہیا سی انہاں دے نال۔ فیض آباد حضور بڑے بڑے بکرے کوہ کے انہاں دیاں یخنیاں بنا کے فیض آباد دے اوتھے جیہڑا دھرنے لوک بیٹھے سن، انہاں نوں پلاندے سن۔ میں انہاں دا جنازہ پڑھان گیا تے اوتھے اک منڈے نے میری گڈی اگے نعرہ لایا، کلیاں۔ قریب سی کہ اوہدے زور نال میری گڈی وی ہوا وچ اڈ پیندی۔ اتنا کلے نے زور لایا تے تسی تے سینکڑوں بیٹھے ہو، تے کم از کم اتنا اس منڈے جتنا زور تے لاؤ کہ میں کہیا میری گڈی اڈان لگا۔ ایڈا انہیں جانا۔ میں کہیا منڈیا بس کر، بس کر، توں تے میری گڈی اڈان لگا۔ انج کر کے نعرہ لاؤ، انہیں جانا۔ اے ہن دوستا زور لایا، انہیں جانا، او انہیں جانا، انہیں جانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے۔